او میرے بھراوو اگر تواڈے کول کوئی بھلائی پہنچے تو ایویں سمجھو اللہ دے طرفوں آئی ہے، اور اگر برائی آ ونجے تو او تواڈے اعمالاں دی وجہ کولوں ہوندی ہے۔ تساں اپنے اعمال اچھے کر لو۔ میرے بھراوو یاد رکھو میرا اللہ دے اے میرا بندہ جڑا برائی دے راستے تے نا اے غلط راستے تے ودا ہے، ایندے کول برائی بھیجاں، مصیبت بھیجاں، پریشانی بھیجاں تاکہ میں کو یاد کرے، میرے دروازے تے آوے، میں کو منا لوے، ولہین دے اتے میں بھلائیاں بھیجے ساں، رحمتاں بھیجے ساں، خوش کرے ساں، گھر دے اندر ایندیاں وسعتاں، گھر دے اندر برکتاں حسین۔ تو میرے بھراوو تساں نیک عمل کرن والے بن ونجو، اے برائیاں ساڈے تے آنین مایوس نہ ہویا کرو، بس او تواڈے تے آئیے تاکہ تساں اللہ دے قریب تھی ونجو، اللہ کو اپنا بنا لو۔ میرے بھراوو میرا اللہ تواڈے نال 70 ماواں تو بھی زیادہ پیار کرے۔